بقدرته وبسمعة لا تزال والصلاة والسلام على سيد الجمال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أمرا وحكما وعدلا مبرأ من كل شرك فريق بالأبد ونشهد أن سند الخلق أجمع الكائنات محمود المقام عند الله معصوما إماما على الإطلاق أحمد الأحبة أكبر الأئمة إمام المعصومين أمدة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين عزیزان محفل و مسجد، بزرگوں اور عزیز بھائیوں، محض مخلص مسلم موحد دوستو، السلام علیکم۔ مسلمانوں دے پاس اس وقت
ایک ایسا جوہر اور نسخہ موجود ہے جس دی وجہ تو یہ سارا جہان اور کائنات محفوظ ہے۔ اللہ رب العزت نے اس جوہر اور نسخے دی وضع اور بناوٹ ایسی بنائی ہے کہ جب تک وہ جوہر موجود ہے اس دنیا یہ جہان بھی موجود ہے، جس وقت وہ جوہر اس دنیا تو ناپید ہو گیا، نابود ہو گیا، مفقود ہو گیا، گم ہو گیا، اس دے بعد اے کائنات اور جہان بھی تباہ تے برباد کر دیتا جائے گا۔ وہ جوہر ہے قرآن مقدس۔ دنیا دے آخری دور وچ انبیاء علیہم الصلاۃ والسلام دے سرتاج آخری پیغمبر اور اس آخری امت واسطے اللہ پاک نے قرآن مقدس دا نسخہ تے جوہر منتخب فرمایا۔ نبوت دا دروازہ بھی بند کر دیتا، بیان دا دروازہ بھی بند کر دیتا، کتاباں دے نازل کرن دا دروازہ بھی بند کر دیتا۔ ساری کائنات اور جہان دی آبادی نو اسے قرآن مقدس والے جوہر دیتے اللہ پاک نے موقوف کیتا۔ امام فوت ہو جاون جہان آباد ہے، صحابہ کرام موت دا جام پی لون جہان آباد ہے، خود محمد الرسول اللہ وفات پا کے اس جہان وچوں تشریف لے جاون یہ جہان آباد ہے۔ کیوں کہ یہ قرآن مقدس اس دنیا دے اندر موجود ہے۔ جس دن قرآن مقدس نے چلیا جانا ہے اس وقت نہ یہ دنیا راسی، نہ یہ مکان، نہ یہ زمان، نہ یہ انسان، نہ یہ جہان، نہ ایمان، نہ امان، نہ بیت اللہ دا مکان، ذرہ ذرہ کائنات دا اللہ پاک نے الٹ پلٹ کر کے رکھ دینا ہے، تباہ تے برباد کر دینا ہے، دھن تے کرکچ کر دینا ہے، مولی مچ کر دینا ہے، ذرے نال ذرہ بجا دینا ہے، اٹ نال اٹ کھڑکا دینی ہے، حتیٰ کہ اے کائنات دے لوگ اپنی اکھاں نال بیت اللہ نو دیکھن دی کوشش کرے سن، مگر بیت اللہ دا مکان بھی اس دنیا تے نہیں رہنا۔ ہر شے اس وقت تک موجود ہے جب تک کہ قرآن مقدس موجود ہے۔ اس واسطے کوئی بڑے تو بڑا انسان بھی اگر دنیا تو مر گیا ہے تو دنیا اسی طرح آباد ہے۔ 1500 سال تقریباً ہو رہے ہیں محمد الرسول اللہ نے اس دنیا تو تشریف لے گیا، صحابہ کرام دا وجود بھی گیا، ائمہ کرام دا وجود بھی گیا، اولیاء کرام دا وجود بھی، اگرچہ ہن اس وقت صرف تل چھٹ باقی ہے،
مگر اس کے باوجود دنیا موجود ہے، زمان موجود ہے، مکان موجود ہے، جہان موجود ہے، انسان موجود ہے، اللہ دی رحمت تے امان موجود ہے، بیت اللہ دا مکان موجود ہے۔ وہ اس واسطے موجود ہے کہ قرآن موجود ہے۔ اگر قرآن نہ رہا تو ایمان نہیں رہنا، ایمان نہ رہا تو اللہ دی امان نہیں رہنی، امان نہ رہی تو انسان نہیں رہنا، انسان نہیں رہا تو جہان نہیں رہنا، جہان نہ رہا تو زمین و آسمان نہیں رہنا، زمین و آسمان نہیں رہا تو بیت اللہ دا مقام نہیں۔ ہر ذرہ کائنات دا اس وقت تک موجود ہے جب تک کہ اللہ پاک دا منتخب کیتا ہویا جوہر تے نسخہ شفا قرآن مقدس موجود ہے۔ جس دن قرآن مقدس دے صرف ورقے تے گتے رہ گئے، وچوں حرف اللہ پاک نے اٹھا لائے، اس بات دی دلیل ہے کہ اللہ پاک نے فیصلہ کر لیا ہے کہ ہن جہان دا ایک ذرہ بھی باقی نہیں رہن دینا، کائنات دا کچومر کٹ کے اللہ پاک نے رکھ دینا ہے۔ اے جہان بدل جائے گا، زمین و آسمان بدل جائے گی، فقان بدل جائے گا، حذاقت بدل جائے گی، عطوفت بدل جائے گی، لذاقت بدل جائے گی۔ ہمارا صوفی دی کھتی نیند نہ کر، توجہ ہے، بات سمجھ رہے ہو کہ نہیں؟ اللہ اللہ، ایک ایک ذرہ کائنات دا اللہ پاک نے موقوف رکھا ہے، اس دی دار و مدار بنایا ہے اللہ پاک نے اپنے قرآن مقدس میں۔ پھر جدوں یہ جہان ختم ہو جائے گا، قیامت دا جہان اللہ پاک پھر پیدا کرنا ہے۔ اس قیامت دے میدان وچ بھی ساری کائنات دی، ساری مخلوقات دی نجات نو اللہ پاک نے اسے قرآن تے موقوف کرنا۔ جس دے حق دے اندر قرآن گواہی اور شہادت دے دیتی اس واسطے نجات، جس دے خلاف قرآن دا بیان ہو گیا اس دے واسطے نہ کوئی پیغمبر شفاعت کرے، نہ اللہ مہربانی کرے، بلکہ ہر پاسے یلغار آمنی ہے، الا لعنت اللہ علی القوم الظالمین، سوائے لعنت تے پھٹکار دے اور کچھ بھی نصیب نہیں ہو سکتا۔ حتیٰ کہ دن قیامت دے جہنمیاں دے بارے قرآن مقدس وچے کہ القوا الی اللہ یومئذ السلام، جہنم دے وچوں چیخ آہو پکار کر کے اللہ دے دربار دے اندر او صلح دی درخواست دے سے، القوا الی اللہ یومئذ السلام، اللہ کسے طریقے نال کسے نہ کسے شکل دے اندر ساڈے نال صلح کر، مہربانی کر۔ اللہ پاک دی طرفوں جواب آمنا ہے کہ اگر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، جس نو تمام کمالات دے آخری دروازے اور اپنی تمام مہربانیاں دے صدر دروازے تے میں مقرر کیتا ہا، اگر او اپنے رضا نامے دے راضی نامے دے دستخط دے دیون، اپنی زبان نال او اقرار کر دیون کہ میں اس تے راضی ہاں، تو میں خدا بھی تیرے نال صلح کر لینا۔ مگر محمد الرسول اللہ تے جدہ بات آمنی ہے، اللہ دے پیغمبر آکھنا ہے ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، اللہ جے قرآن صلح کر لوے تو میں محمد بھی صلح کر لیساں۔ اگر قرآن مقدس تیرا خلاف ہوئی نہ دے، 1000 بار توبہ، ایسے لعنتی دی سفارش میں قتل نہ کراں جس نے قرآن نو اپنی زندگی چ روا چھوڑا۔ قرآن پاک کو جدو مطالبہ ہوئے گا، قرآن کہے گا جی اللہ راضی ہو ونجے تو میں راضی ہاں، اللہ آکسی محمد راضی ہو ونجے تو راضی ہاں، محمد آکسی قرآن راضی ہو ونجے تو راضی ہاں، قرآن آکسی رحمان راضی ہوئے تو راضی ہاں، رحمان آکسی میرا جوان راضی ہوئے تو راضی ہاں، جوان آکسی میرا قرآن راضی ہوئے تو راضی ہاں۔ انجے چکل آر پھلدا راسی سارا معاملہ لوٹ لوٹا تے گل آمنی قرآن تے اللہ پاک نے اس دن ثابت کرنا ہے القرآن حجت لک او علیک
لے کا یہ قرآن تینوں چھڑاون والا ہے، یہ قرآن تینوں پھاٹک لواون والا ہے۔ اگر دنیا دی زندگی دے اندر قرآن تیرے حق دے اندر ہوندا تے اج تینوں بھی اس میدان وچ چھٹی ہے، مگر قرآن چونکہ تیرے خلاف ہو کے دنیا چ آیا ہے، کائنات پھٹ ٹوٹ کے تباہ تے برباد تے ہو سکتی ہے، مگر تیرے جے لانتی دے چھٹکارے تے نجات دی کوئی حیل نہیں ہو سکتی۔ یہ کوئی معمولی نسخہ نہیں ملیا قرآن، اس دوتے دوہے جہان اللہ پاک نے معلق کر دیتا۔ آج مسلمان قوم دے پاس نجات اور چھٹکارے دا ذریعہ بچ گیا ہے تو صرف قرآن پاک ہے۔ اس قرآن دا کوئی پس منظر، شان نزول، اس دی حقیقت، دی تاریخ گزشتہ، پرانی پچھلی گزری ہوئی تاریخ وہ دستی ہے کہ انسان دے اندر اگر آ کے دکھ مٹایا ہے تو قرآن نے، انسان نو سکھ دے نال آشنائی لگوائی ہے تو قرآن نے، تنگ دست اور بے روزگار دی روزی دے دروازے اللہ نے کھلوائے تو قرآن دے ذریعے، بے علم دے گھر دے اندر دل دماغ دے اندر علم دے جوہر جگمگائیں تو قرآن دے ذریعے، یتیم دے سر دوتے تاج نبوت نو چھکایا ہے تو قرآن دے ذریعے، زمین تے رہن والے نو عرش معلی تک پہنچایا ہے تو قرآن دے ذریعے، کائنات نو اگر چار چاند اپنی رحمت دے شاباش دے تقدسات دیتن تو قرآن دے ذریعے، حتیٰ کہ اللہ پاک فرماندا ہے ما کنت تدری مل کتاب ولل ایمان، میرے محمد دے دل وچ ایمان دا دیوا بالیا ہے تو بھی قرآن نے بالیا ہے، جے تری قرآن نہیں آیا محمد کریم نو بھی ایمان دی حقیقت دا پتہ نہیں چل سکے۔ وہ دنیا دا کیڑا گوشہ ہے جس گوشے دے اندر قرآن مقدس نے اپنی روشنی دے بمباٹ پیدا نہیں کیتے۔ اج اگر اس دور دے اندر مسلمان انسان اس قرآن مقدس کو قطع نظر کردا ہے، دنیا دیا کتاباں پڑھدا ہے، روایات پڑھدا ہے، نصاب پڑھدا ہے، حساب پڑھدا ہے، ملفوظات پڑھدا ہے، فرمودات پڑھدا ہے، مکتوبات پڑھدا ہے، اور قول کٹورے تے دوڑدا ہے، بزرگاں دی بات مندا ہے، پیراں دی، ملوانیاں دی، اور چھوٹے بڑے امیراں دی یا غریباں دی، سارے جہان 14 طبق دی کائنات دیاں کتاباں پڑھے، تورات تے انجیل تے زبور تے صحیفے نو یاد کر لے، ساری کائنات دیاں پرنٹھاں تے بیرسٹا ساریاں یاد کرے، دانشوراں دیاں لائبریریاں یاد کر لے، سارے جہان دے کتب خانے آباد کر لے، جب تک قرآن مقدس وچوں ایمان دا جوہر تلاش نہیں کرے گا، انہیں قرار دا قرار واسی مسلمان ہون واسطے شرط ہے کہ جس قرآن نے محمد نو ایمان دیتا ہے امتی نو بھی سوائے قرآن دے ایمان دی دولت نصیب نہیں ہو سکتی۔ بات سمجھ رہے ہو کہ کوئی نہ ہاتھ کھڑا کرو جی ہمیں سمجھ نہیں آ رہی، توجہ ہی کر دو نہ کوئی ہوش کر دو۔ آؤ دیکھو کرشمے قرآن مقدس نے کہ کیا کیا لطف اٹھائے ان لوگوں نے قرآن کے ذریعے۔ اج ایک مریض انسان، تنگ دست انسان، بے روزگار انسان، جفا کش انسان اور نفس کش انسان، محنت کش انسان، جان نثار انسان، تہی دست انسان، ضعیف تے ناتواں تے کمزور انسان، بےہودہ انسان، نکما تے نکھٹو انسان، بے برکتہ تے مردود تے منحوس انسان، اے ہاتھ پیر ماردا ہے بیچارہ، مینوں رزق دی فراوانی ہوئے اور میرے دل دے اندر کوئی ایسی نورانیت پیدا ہوئے، میرے اتنے دانے، اتنا غلہ، اتنے نوکر چاکر، اتنے اللہ پلے، اتنیاں سرداریاں، اتنیاں جائیداداں، اتنی دولت، اتنی حشامت، اتنی حشمت، اتنی جلالت، اتنی حذاقت، اتنی شاہت، اتنی مملوکت، اتنا دبدبہ، اتنا روب، اتنی حضمت
عظمت، اتنی عصبت، اتنی نسبت، اتنی معدلت، اتنی منزبت، اور اتنا ولولہ غلغلہ جمجمہ جلجلہ ولولہ ہلہلہ زلزلہ ہلہلہ تھلتھلا پیدا ہو جائے، میری دھانک بیٹھ جائے۔ اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے یہ ساریا چیزاں تینوں حاصل ہو سکدیاں تو قرآن مقدس نال ہو سکدیاں۔ آؤ تجربہ کرو، اگر اج تو پہلے تجربہ نہیں کرن دا موقع ملیا، آؤ جس چیز نے محمد کریم نو مقام عطا کیتا ہے، کوئی گوشہ مقام محمد دا ایسا خالی نہیں جڑا قرآن مقدس کو قطع نظر ہو کے آیا ہوئے۔ اللہ دے پاک پیغمبر دے وقت دے اندر کتاباں بھی موجود ہیں، توراتا بھی موجود ہیں، انجیل بھی موجود ہے، زبور بھی موجود ہے، حذاقت بھی موجود ہے، ولایت بھی موجود ہے، فقہا موجود ہیں، علماء موجود ہیں، فضلاء موجود ہیں، حزمہ موجود ہیں، ادبہ موجود ہیں، برارہ موجود ہیں، ترارہ موجود ہیں، فضقہ موجود ہیں، شرفا موجود ہیں، ائمہ موجود ہیں، فقی موجود ہیں، مفتی موجود ہیں، شیخ موجود ہیں، رہبان موجود ہیں، احبار موجود ہیں، سب کچھ موجود ہے، مگر محمد رسول اللہ کا ترہ بتایا اللہ پاک نے تو بذریعہ قرآن مقدس سے بڑھا، اور کوئی ذریعہ نہیں۔ ہر چھوٹے بڑے انسان دے دکھ سکھ دی ضمانت دیون والا ہے تو اس وقت صرف بولو شاباش قرآن مقدس۔ اس واسطے اللہ پاک نے صاف فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اے میرا قرآن پاک میں کیوں نازل کیتا ہے؟ تو صوفی ندر نہ کر، وہ چٹے پگڑی والا صوفی نال والا بیٹھا ہی سمجھ گا۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ، آکھو شفاء رحمتاً۔ دو چیزاں اللہ پاک نے فرمائیاں مینو قرآن مقدس دے اتارن دی ضرورت کیڑی آئی؟ بل ہوا قرآن مجید فی لوح محفوظ۔ اس تختی تے میں قرآن لکھیا ہویا ہاں جڑی تختی عرش مولا دے قریب، اس کرسی تے عرش مولا دے تمزیج میدان دے اندر ایک تختی میں بنائی۔ لوح عربی کھڑے میں کہیں تختی، ساڈی بولی سے میں تختی پھٹی تے عربی ہے۔ اس میں اپنی تختی تے قرآن نو لکھیا بل ہوا قرآن مجید مجید فی لوح محفوظ۔ میں اس اپنی قدرت دی تختی دے اتے اپنی رحمت دی قلم نال قرآن پاک سارے دا سارا لکھیا۔ توجہ ہے نا؟ مگر اتھے جڑا قرآن تختی تے لکھیا ہویا ہا او چھپیا ہویا قرآن فی کتاب مکنون، کسے نو پتہ کوئی نہیں قرآن دی شان دا، قرآن دے مقام دا۔ میرا بھی پتہ کوئی نہیں کسے نو۔ میں ایک منصوبہ تیار کیتا کہ اس قرآن نو کہیں دوسری تختی تے منتقل کرنا چاہیے، پر پھر مسئلہ گوایا
تختی بھی کئی ایہو جئی ہوئے جڑی اس تختی نالوں اعلی شان ہوئے. نزل ولا قلب کا میں عرش معلا تے نظراں ماریاں، لو محفوظ تے نظراں ماریاں، محدد افلاک تے نظراں، مینوں کوئی مطالعہ کرن دی ضرورت تے کائی نہیں. وَهُوَ الْخَلَّاقُ الْعَلِيمُ میں آپ جاندا جتھے جتھے کوئی چیز میں بنائی ہے، جڑے جڑے مقام زمان آن دے اندر موجود ہے، ساریاں نظراں میں ماریاں کہ اس تختی دے نالوں اعلی درجے دی کائی تختی ہوئے جن دے اُتے منتقل کراں قرآن پاک ظاہر بھی ہوئے، میرا شان بھی ظاہر ہوئے، میں رحمان دا مقام بھی ظاہر ہوئے. اے میرے پاک پیغمبر مینوں اپنے تقدس جلال تے جبروت دی قسم ہے اس تختی تو منتقل کرن واسطے اس لوح محفوظ نالوں اعلی تختی جے میں خدا نو نظر آئی تے محمد دے دل والی تختی نظر نزل ولا قلب کا میں تیرے دل دی تختی تے نازل کیتا قرآن. کیوں کیتا؟ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. جنہ جنہ لوگاں دے دل دے اندر زد نہ ہوئے، مومن کنو آدم جن دے دل چ بولو زد، جنہ بندیاں دے دل چ ٹیپ لئی بیٹھا تو بیٹھا سمدھا اکھیں تیز کر بابا اپنے صوفی، ہاں ٹھیک ہو کہ بھائی جو تو میرے نیڑے بیٹھا سٹین چاہ کے کون اچ مرے سامنے تینوں چونکہ یقین ہے بھی جڑا کچھ آندا پیا میری صندوق وچ بھریندا پیا. جنہ بندیاں دے دل چ ضد کوئی نہیں، کیا کوئی نہیں؟ اللہ پاک والوں جو کچھ نازل ہوندا ہے وہ دن سرے تسلیم خم ہے، جو مزاج یار میں آئے اللہ پاک دی طرفوں انہاں دا سینہ کھلا ہے، دل دے دروازے ہمیشہ کھلے ہوئے کہ اللہ جڑا حکم نازل کرنا ہے تیرے حکم نازل کرن دی دیر ہے، میرے عمل کرن دے اندر دیر کوئی نہیں. جنہاں دے دل چ ضد کوئی نہیں، اے میرا پاک پیغمبر میں قسم چاہ کے آکھریاں بحیثیت خدا ہون دے، مالک الملک ہون دے، شہنشاہ علی الاطلاق ہون دے، کارگاہ عالم دا والی ہون دے، ساری کائنات دا متصرف ہون دے، ساری کائنات دا قہار تے متجبر ہون دے، متفرد تے متکبر ہون دے باوجود میں اعلان پیا کرنا سنا دے اپنی امت نو جڑے جڑے بندے دے دل دے اندر ضد کوئی نہیں، دل دا خالی ہے، جو جڑے ویلے ہدایت آوے میرے دل دیاں جھولیاں خالی ہیں. جنہ بندیاں دے دل دے اندر ضد کوئی نہیں، بغض کوئی نہیں، اناد کوئی نہیں، میرے مسئلے دی خاطر نت ہمیشہ اپنے دل دیاں جھولیاں کھلیاں کر کے رکھ دین. میں قسم چاہ کے کہنا میرے پیغمبر انہاں دے حق دے اندر میرا قرآن شفا بھی ہے کہ شفا ورحمت للمؤمنین. جتھے انہاں نو کوئی سختی آوے، جتھے روزی دا تنگی دا وقت آونے، جتھے دین یا دنیا دی سختی تے شدت آونے، جتھے کوئی انہاں دا دشمن بن ونے، جتھے جڑے مقام تے کوئی انہاں دے جان لین دیاں تجویزاں کرن والا ہوئے، رحمتن میں اپنی رحمت دیاں چادراں نال اس بندے نو چھپا لیندا ہوں. ساری کائنات ٹل پئی لائے، ساری دی ساری کائنات
اس دے نال دشمنی ویاج لوے، ویر او دے نال رکھ لوے، اس دی جان، اس دا مان، اس دی جائیداد، اس دی اولاد، اس دا جو کچھ بھی ہوئے پیا، اس دا علاج واسطے میں شفا بھی بنایا ہے، رحمت بھی بنایا ہے۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ اے میرے پیغمبر، میں تینوں ایک کوثر دتا ہے، آخرت وچ او حوض کوثر ہونا ہی، دنیا دے اندر قرآن والا حوض کوثر دتم، جیڑا بندہ اس کوثر وچوں چلو بھر کے پی گنسی، اس نو دن قیامت والے حوض کوثر دا بھی مالک بنا دے ساں۔ اے میرے پیغمبر، تینوں میں قرآن والا حوض کوثر دتا ہے، اے کوثر جیڑا ہے جے کرے دی تعظیم تے عزت تو کرے، میں قسم چاہ کے آدھا ان شانئک ھو الابتر، دشمن تیرے جیڑے انہاں نو میرے حوالے کر چھوڑ، تو قرآن نو نہ چھوڑ، میں تیرے دشمناں دا بوٹا دنیا تے کوئی نہ چھڑے سا۔ ایک ایک دور زندگی دا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا اللہ پاک نے موقوف رکھیا قرآن پاک تے، اور پھر قرآن نو رہندی دنیا تک تہیں محفوظ رکھیا ہے کہ جو شخص بھی جدہ بھی او دے ذہن چاہے تجربہ کر کے دیکھ جنہیں قرآن مقدس دا، اگر دین یا دنیا دے معاملے کہیں وچی پریشان ہے، اللہ پاک فرماندا ہے اس دی پریشانی دا علاج میں قرآن مقدس وچ بیان کر سکتا۔ نبی علیہ الصلوۃ والسلام جمعہ پہ پڑھ دن قرآن دی تلاوت کر رہے، نیا نیا معاملہ اڈو این جمعے دی تقریر دے ٹائم تے جڑے ویلے رسول کریم قرآن دی تلاوت کر رہے، این اس موقع بازار دے اندر ہوکا ملیا، تاجرہ نے آکھیا آ گیا ہے شام دے ملک چو غلہ، او لوگو جائیں جائیں لینا ہے خرید کرنا ہے، آ جاؤ جلدی، چل پیا معاملہ۔ غریب قسم دے مزدور قسم دے لوگ، محنت تے جفا کش کرن والے لوگ، عادی محنتی لوگ، صحابہ کرام، انہوں نے خیال کیتا چلو جلدی جلدی دوڑ کے سودا کر لویے، غلہ خرید کے تے واللہ کہ محمد رسول اللہ دی خدمت اقدس دے اندر پیش ہوئے سا۔ ادھے چلے گئے، اللہ دے پاک پیغمبر اکیلا قرآن پاک دی تلاوت کردہ رہ گیا، خرید و فروخت کر کے آئے، تا آمن دے بعد آیت اللہ پاک نے قرآن مقدس دی نازل کر دیتی۔ اللہ پاک فرمایا میرے پیغمبر اپنے انہاں ساتھیاں نو حکم دے، اگے تا تانوں پتہ کوئی نہیں، اس واسطے میں تواڈے نال قرآن نہیں کیتی، سختی نہیں کیتی، تشدد نہیں کیتا۔ ہن سن لو، آئندہ انج نہ پہ کریا ہے کہ میرا پیغمبر اکیلا قرآن پاک دا وعد کھلا کرے، تلاوت پیا کریندا ہوئے، تساں غلیاں دے پیچھے لگے ودے ہو تا تساں وی سچے، مجبور تا تساں وی ہو، چلو آؤ اج میں تواڈے نال سودا کرے نا، آئندہ واسطے بھاویں غلہ وک وی ونجے، خرید فروخت ہو بھی جاوے، تواڈے جوگا بچے بھی نہیں، میرا تواڈا وعدہ ہو گیا محمد رسول اللہ دی خدمت دے اندر قرآن سننا تواڈا کم ہے، تے روزی دا انتظام کر دینا میں اللہ پاک دا کم۔ میرے پیغمبر نو کلیاں چھوڑ کے نہ گئے کرو، قرآن دی عزت، قرآن دے سنن دا احترام میرے پیغمبر دی زبان وچوں اے سن گھننا تواڈا کم ہے، جے باہر نکل سو اذا
قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ نماز جڑے ویلے پڑھ گڈی کرو، میرے محمد رسول اللہ دا واز جڑا قرآن دی تلاوت والا ہے وہ سن گڈا کرو۔ بے شک شہر وچ ساری منڈی ختم ہو گئی ہوئے، مال سارا وک گیا ہوئے، غلہ تے اناج کچھ بھی نہ رہ گیا ہوئے، تسا میرا آقا منو جڑے ویلے گھراں چ ویسو تواڈے گھراں دے اندر غلے دے ڈھگ لگے ہوئے معلوم ہو سن، تنگ دستیاں بھی ختم ہو گئیاں قرآن نال۔ اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے واز سنایا، عرب دی سرزمین دے اندر لوگاں ظلم کیتے، دند شہید کیتے، وجود لہو لوہان کیتا، حتیٰ کہ اتھے دو پتھر لگے اللہ دے سچے پاک پیغمبر محمد رسول اللہ نو، وہ انجے وچ پائے وسط رہ گئے، کھبے رہے، ادھے خیال نہ کیتا مگر اللہ دی کتاب مقدس دی تلاوت جاری رکھی محمد الرسول۔ طائف دے بازار وچوں لکھ دیا اللہ دے پاک پیغمبر، اس پاسے منہ کرن گلی وچوں ادو پتھراں دی بوچھاڑ ہوئے، ادھے منہ پھر ونے اللہ دے پاک پیغمبر دا، ول ادلے پاسے منہ کر کے آکھن لا الہ الا اللہ، اڈو بھی پتھر لگن، 300 سوا 300 نوجوان نو کالے پتھراں دیاں جھولیاں بھری کھلن، انتظار اچ کھلن جو جڑا مکے وچ ایک پیغمبر امکیا ودائے ساڈے شہر وچ وڑیا تا او دا ایک وجود دا بند وی اساں پتھر مارے بغیر خالی نہیں ونجن دینا۔ ماواں انہاں دے کنڈ تے تھاپڑے مار کے آدھیاں تانوں 32 دھارا نہ بخشے سائیں جے محمد نو مار مار کے داغ والا نہ کیتا، پیو انہاں نو آدن اپنے باپ دے مشہور نہ ہو، حلالی نطفے ہو تا محمد دا کوئی جوڑ صحیح سالم نہ ولن دے آئے، پٹ پٹ کے مار مار کے وجود سارا کانا کر دے آئے۔ اللہ دے پاک پیغمبر دے چہرے تے خون دیاں ندیاں فوارے چھٹے ہوئے، سارا کچھ جوندا پیا ہے، جڑے ویلے پتھر اگاں ون کے چھکے نے خون دے فوارے وگن، اکھاں بند ہو گئیاں، اپنے ہتھاں نال خون صفا کر کے اپنی چلو بھر کے آسمان در سٹ کے اللہ دا پاک پیغمبر آدھے اللہم اشہد، اللہ ویکھ میرا جڑا حشر پیا تھیندا ہی ہن تے راضی ہو ون، اللہم لا تکلنی الی من لا یترامنی، اللہ انی اشکو الیک ضعف قوتی، اڈو میرے بازو نازک بنائے نہیں، اڈو میرا وجود جھلمل کریندا نازک بنایا، اڈو پتھریلی قوم دے پیڑ مینوں چپایا، اللہ سائیاں ادو تا میرے ہوٹھاں دیاں قسماں کھلا چائنا ہے، ادو میرے ہوٹھاں تے سٹاں پیاں لگ دیاں تے چپ کر کے کھلوتا ہے، اللہ میری ان دھاں یا تیرے توڑی اشکو الیک ضعف قوتی، اللہ مینوں تیری ذات دی قسم ہے ہن میرے وچ کوئی طاقت نہیں رہی گئی پتھر کھاون دی، ہن اپنی مہربانی نال مینوں اپنے حوالے کر، مینوں میرے اپنے وجود نو میرے حوالے نہ کر، کہیں دنیا دے بادشاہ دے حوالے نہ کر، مینوں تیری عام شام چاہی دیے، تیری اوٹ پناہ خدایا، اور نہیں کچھ سجدہ، جس دیوے نو آپوں بالے او قد کسے تھی بجدا، او اللہ پاکا جے کر تو بھی مہربانی چکریں تا میں بچ سکنا، ورنہ 300 وٹا میں جھلی کھلوتا، ہن مینوں اللہ تیری ذات دی قسم ہے میرے وجود دے اندر کوئی اتنی طاقت تے سطوت کوئی نہیں رہ گئی کہ میں ایک تھوڑی جہی جھنک بھی برداشت کر سکا۔ اللہ دا پاک پیغمبر روندا بیٹھا ہے،
خون چہرے تو پجیندا پیا ہے آدھا کیف یفلح القوم سجورا نبیہم اللہ او قوم کیویں آباد ہو سکدی ہے جے میں محمد یتیم دے متھے نو میرے محمد رسول اللہ دے سر نو زخمی کیتا ہے اور وجود مقدس وچ کپ کپیاں ٹر دن تا جتیاں چھب چھب خون نال کریندیاں کھلوون دی طاقت نہیں رہی چلن دی طاقت نہیں رہی لیٹن دی طاقت نہیں رہی بیٹھن دی طاقت نہیں رہی جنگل بیابان لکو دک سنگلاگ زمین پہاڑاں دیاں دھرتیاں وچ ککر دا درخت اتفاقی سکا ہویا آ گیا ہے او دے اٹھاسنے لا کے بیٹھا اپنے مالک نو شکایتاں دے دفتر تے رجسٹر کھول کے دیندا ہے تاں پتہ لگدا ہے کہ جبریل آ ویندا ہے جبریل آتا ہے یا رسول اللہ جی اللہ پاک سلام ہی دیندا پیا تے فرماندے نال نال اے دو فرشتے نہیں جڑے پہاڑاں تے مقرر ہوئے ہوئے اج اے جبریل ون میرا محمد بڑا دکھیا ہویا ہے ون جویں آتا ہی انہاں فرشتیاں نو آڈر چا کرو مکے تے طائف دے پہاڑاں نو چاہ کے وچ ساری دنیا نو پی کے آٹا کر دیو جڑے میرا محمد راضی ہو ونی اس ویلے بس چا کریا ہے اے دو فرشتے آئے کھلے نہیں محمد الرسول اللہ فرماندا ہے او جبریل پیغمبر دی رونق تا امتیاں نال ہوندی ہے بھاویں پرائے ہوون بھاویں مارن والے ہوون بھاویں خون دے میرے پیاسے ہوون میری رونق بھج گئی تے ول میں نبوت دا پیغام کینوں سنائی سا اپنے اللہ پاک نو میں آنا اللہ ماد قومی فینہم لا یعلمون اللہ جتنے چر وچ انہاں نو عذاب دیونا اتنی دیر وچ انہاں نو ایمان چا دے تے میرا خون معاف اتنے دکھ آئے محمد رسول اللہ نو جڑے ویلے آ کے مغموم ہو کے بہ رہے اپنے گھر دے اندر صحاب ابن ابی طالب دے اندر بند کر دیتے گئے ہن خاموشی دے نال کونے اپنے گھر دے اندر بائے کے محمد رسول اللہ روندا بیٹھا ہے اللہ پاک چھڈ کے آدا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا اے میرے پیغمبر دیہاں تینوں پتھر جھلنے پوندن دیہاں تینوں واد کرنا پوندا ہے بھکھا پیٹ ہوندا ہے تسا وی نال ہونا ہے تاوے ہوٹھ دے اوتے وی خشکی ہوندی ہے تاویں تو میری تبلیغ ودا کریندا ہونا ہے آخر تیرا دل تا بیمار ہو گیا ہے مینوں پتہ ہے میں تیرے دل نو جاننا دل دے ایک ایک گوشے تکلیف آ گئی ہے دکھ آ گیا ہے غم آ گیا ہے ہن میں تیرے دکھ ٹالن دیاں تجویزاں پیا کرے نا ہاں اللہ سائیاں ٹال اللہ فرماندا ہے رات نو میں تیرے دکھ ٹال دتے کرے سا صبح سویرے اٹھی کے نواں کورا ہو کے وقت تبلیغ ون کیتی کر اللہ سائیاں راتی کیا نسخہ دسے سے اللہ فرماندا ہے قم اللیل نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا جڑے ویلے راتی دنیا ستی پئی ہوے چپ کر کے اٹھی کھلا کر اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ ایک میں ہوں تے ایک تو ہوے اپنے ہاتھ بن کے ٹھا ٹھا کے یو قرآن پڑھنا تیرا کام تے دل دے غم سارے ونجا دیونا میرا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا جم جم کے پڑھ لوگ بھی شبینے پر دن دنیا نو ٹھان نہیں دیں دے تو شبینہ سنا دنیا تو وکھرا شبینہ پڑھن والا تو ہوویں سنن والا
مینوں شوق ہے میرا پاک پیغمبر کہ میرا شاگرد محمد پڑھدا کیویں جم جم کے، میں سندا کیویں جم جم کے، جویں تینوں شوق ہوندا ہے تو بازے بازے بہے کے اپنے شاگرداں نوں آنا ہے او ابی ابن کعب تو قرآن سنا، او جعفر تو قرآن سنا، او فلانیاں قرآن سنا، اگوں آدن یا رسول اللہ قرآن اتریا تواڈے اُتے، ساڈا اپنا شوق ہے تواڈی زبان وچ سنا ہے تے الٹا سانو حکم دیندے ہو۔ اللہ دا پیغمبر آدا ہے تانوں کیا پتا ہو بھلے مانسو، مینوں اللہ پاک دی قسم ہے میں تا قرآن پڑھدا تے پڑھیا ہے پر مینوں شوق ہوندا ہے جو میرے شاگرد پڑھن تے میں رج رج کے سنا بیٹھا۔ اللہ فرماندا ہے جویں تو اپنے شاگرداں کولوں قرآن سننا ہے رج وینا ہے، انجے میری مرضی ہے میرا پیغمبر تو میرا شاگرد ہے، راتی کلیاں اٹھے کے قرآن تو پڑھیا کر تے تیرا شبینہ میں سن۔ فائدہ اس دا اے سی جو اسے قرآن دی تلاوت نال تیرے دل دے غم بولو اج تے جتنی تلاوت کرے وے ہتھوں اتنا انیر چڑھدا ہے۔ اے قرآن مقدس ہے جس نال شرط ہے کہ ایمان پیدا ہو جائے، پھر بندہ اس دنیا دی زندگی چ پریشان نہیں ہو سکتا۔ مسلمان قوم تے تباہی تے بربادی، بے برکتی تے نحوست، ناچاکی تے نا اتفاقی، فتنہ تے فساد، گھر گھر دنگا، ہر جگہ تے ڈیٹھ ہیٹھ دی مسیت، فرقے تے گروہ تے پارٹیاں تے دھڑے، یہ صرف اے لعنت خدا دی پئیے جد کولو اس دنیا نے قرآن مقدس کولو اپنا علاج کراونا ختم کر دیتا ہے، خدا دے شفا خانے نو کنڈ کیتی نے، اللہ پاک نے آپس وچ لڑا کے تباہ کے برباد کر دیتا ہے۔ نحوست ہے تو نچ دی ہے، بربادی ہے تو نچ دی ہے، ہر پریشانی ہے تو اسے واسطے جدا کولو اس مسلمان نے قرآن مقدس کولو رخ موڑیا ہے، اللہ دی رحمت تے اللہ دی شفا نے اپنا منہ موڑ۔ دنیا بھج دی سو دی کہیں نو پوتر دی ضرورت ہوئے تو بابے ٹیٹو شادر پھنی دی، کہیں نو ملازمت نہیں پہ لگ دی تو پورا چاہ کے گھوڑے جر پھنی دی، کوئی کداہیں دھکے کھا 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 کے کھلے بجے، لتر پولا جھل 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 کے والی ہوندا اوہو کو جڑا کچھ کینوں منظور ہوندا ہے۔ اللہ پاک نے کیڑے سونے علاج دسن قرآن مقدس۔ آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اللہ پاک رس پیا تے فرمایا نکل جاؤ بہشت وچوں، ٹر گئے۔ ہن احساس آیا اپنی غلطی دا، معافیاں منگنیاں شروع کر دیتی، اے میرے اللہ مینوں معاف کر، غلطی ہو گئی، آخر میں انسان ہاں، جڑا انسان ہے اس کو غلطی ہو پوندی ہے، جیندے کو غلطیاں نہیں ہوندیاں او تا بندہ ہی نہیں، بندے دا پتر بھی نہیں۔ پہلے دا میرا تجربہ کوئی نہیں، اللہ جے غلطیاں تھی ونجن تک کیویں کریندا ہے، تو رس پوے تا تیرے مناون دا کے طریقہ ہے؟ اے پہلی واری حد ورتی گل ہے، رسے ماں تیرا پہلی واری دا ہے، مینوں طریقہ نہیں پہ آندا، 40 سال توڑی روندا رہا ہے، ہن حتیٰ کہ روندا ہے تے اکھ وچ ہنجو نہیں آندیاں، آنسو جوگا پانی بھی اپنے وجود وچ نس چھوڑیا، 40 سال دا عرصہ بیت گیا مگر اللہ پاک نے جواب کوئی نہیں دیتا۔ بالآخر آتا ہے فتلقى آدم من ربه کلمات، اے میرے اللہ جے مینوں تیرے راضی کرن دی اٹکل نہیں آندی، تینوں تو طریقہ آندا ہے، چلو مینوں نہیں آندا، تو آپ طریقہ کوئی دسا، جے تو رس پویں تو تینوں راضی کینے کریندا؟ اللہ پاک نے کیا کیتا؟ اللہ فرماندا ہے میں توجہ ہے کہ کوئی نہ انہیں کہ منہ پٹے ہی نہ رہے ونجن نہ تواڈے، میں ڈنگرا تے آٹا ہی نہ ویٹی رکھا۔ اللہ پاک کے فرمایا
ایک آیت دیتی اللہ پاک نے، کینوں کدا ہی تاکھے چ کرو ساڈے پیو نو، یہ ساڈا تہاڈا سارے جنس انسانی دا کہ ہا بابا ہا نا، میاں بیوی دوہے رل کے گڑ گڑا کے روندے کھلے کیا دن اللہ سائیاں 40 سال ہو گیا ہے دھکے کھا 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 کے ٹھڈے ڈھاندے پوندے بھوکے پیاسے تے یہی ہو جئی چپ کیتی ہے جو اکا کدا ہی نہیں دسیا جو راضی ہونا ہے کہ میرا خیال ہے جو اساں تینوں منا نہیں سکے جی طریقہ ہا تیرے راضی کرن دا ہوں درخواست ہے یا 100 دی ہکائی جی اسانو طریقہ نہیں آیا تیرے راضی کرن دا تو آپ دسا چاہ جو کیویں منی سے اللہ پاک فرماندا دیکھ اپنے پیو دے 40 سال توڑی روندا رہا ہے تائیں میرے دربار کو بے امید بولو میرے دربار نو چھوڑ کے کدائیں ہور دے کوئی وسیلہ کوئی ہیلا کوئی ہاڑا کوئی دھروئی کوئی طفیل کوئی محابہ کدائیں کہیں گنڈی در کدائیں کنڈی در کدائیں اتا کدائیں ہیٹھاں مردہ مر ویساں کدائیں پھر بھی جے التجا کھلا کریں دا تا کہیں دے گے اللہ پاک فرماندا ہے کہ ہے اپنے پیو دا تو انہیں کر جنہیں تیرے باپ نے دھرنا ماریا ہے نا میرے دربار تے 40 سال توڑی رننا ہے سوا میرے درخواست ہور کہہ دے اگے ہے اپنے باپ دا جے آدم دی نسل چوئے مردہ مر وانی تھی دی پتر دی جہان دی کسے چیز دی ضرورت ہے انہیں تڈ دے جنہیں تیرے پیو دیتی تیرے نال ہی انہیں کرے سان جنہیں تیرے بابے نال کیتی اللہ پاک فرماندا ہے جلے دعا منگیوس تے آکھس اللہ تو آپ بنیون دا کوئی طریقہ سمجھا اللہ پاک فرماندے میں حکایت دیتی ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ یہ آیت چند کلمے یہ آیت او پڑھدا گیا اللہ فرماندا اجتباہ ربہ فہدا وت میں اپنی رحمت دیاں جفیاں پوا کے اپنے رلاویں رلا گھدا آدم نو ایک آیت ملی لڑائی دور ہو گئی ایک آیت آدم علیہ السلام نو ملی اللہ دی ناراضگی تے جینو 6600 آیت دا سالن قرآن ملے او اجنوی خدا نو راضی نہیں کر سکدا تو لعنت لگے آدم علیہ السلام نو ایک آیت دی وجہ تو اللہ پاک نے ساریاں برکتاں دے دتیاں مگر اللہ نے محمد الرسول اللہ نو پورا قرآن 6666 یا 67 آیت دا حالانکہ ہور بھی تے او آیت بھی جڑی آدم علیہ السلام نو دتی آئی او بھی ولا کے ول محمد الرسول اللہ نو دتی ایک آیت جینو ملی انہاں تا اللہ دے نال سلو کر گئی مگر جیندے کول سالم قرآن ہوئے او اجن بھی در در دھکے کھاوے ول اپنی قسمت نو آگ کے مرے اللہ پاک نے اپنے پاک پیغمبر محمد الرسول اللہ دی خاطر اس واسطے قانون بنایا ہے اے میرے پاک پیغمبر ما کنت تدری مل کتاب ولل ایمان ولکن جعلناہ نورا نہدی بہ من نشاء اے میرے پیغمبر 40 سال دا تھی گیوں مگر تیرے کول روشنی تے چاننا کوئی نہ میں قرآن پاک تاڑے دل چ نازل کیتا تے سارے انہیرے ختم ہو گئے اپنے وجود دے انہیرے ہی مک گئے تے 14 طبق دی کائنات نو بھی روشن کیتا تا قرآن پاک دے ذریعے او
بھی بد قسمت لوگ اذا ذکرت ربک فی القرآن وحدہ ولوا علی ادبارہم نفورا. اوہی بخت والے لوگ جڑے قرآن سن کے قرآن پڑھ کے قرآن من کے تر گئے. اٹھاں دے چروائے بکریاں دے چروائے ایال تے آجڑی مگر قرآن پاک دی وجہ تو دنیا دے امام تے معلم بن گئے. ساری زندگی بھوک برداشت کرن والے لوگ قرآن دی وجہ تو خلیفہ رسول اللہ بن گئے. ساری کائنات وچوں بے علم تے ان پڑھ تے جاہل لوگ ساری دنیا دے معلم تے امام تے مرشد بن گئے. ما انت بنعمت ربک بمجنون. کوئی دنیا دا پاگل کوئی دنیا دا جھلا کوئی دنیا دا بدبخت بندہ جے تائیں محمد کریم کو لوا ونجے آ کے قرآن دیاں تلاوتاں چا سنے جڑے لے آیا ہاں تا پاگل ہاں جڑے لے ونجن لگ سی دنیا دا معلم تے امام بن کے ول سی. ساری کائنات دے اندر اندازہ لگاؤ قرآن سنن والے تے کتنا اثر ہویا ہے. ایک صحابی محمد رسول اللہ دا حضرت زید انہاں نو پچھوں خط آندا ہے بھرا لکھ دے نس دے او بھائی جی ان ابانا قد ماتا ساڈا باپ مر گیا ہے اساں ترکا ونڈی کھڑے ہیں 11,000 بکری تے بھیڑ تیرے حصے چاہیے. اتنیاں گائیں اتنے داند اتنے اٹھ اے تیرے حصے چاہے. اتنے لکھاں تے کروڑاں درہماں تے دیناراں ریالاں دا سونا تے چاندی تیرے حصے چاہیے. اتنا رقبہ تے زمین تیرے حصے چاہیے. اساں دوہے بھرا اپنا اپنا حصہ ملی کھڑے ہیں تیرے حصے دی حفاظت پہ کریں دے ہیں. تو جلدی آ والا آ کے اپنا حصہ کھرا کر ون ول جدے مرضی آوی لگا ونجے. اگوں جڑے لے خط ملدا ہے جلدی جلدی چھپا گھندا ہے. محمد رسول اللہ نو کڈائیں پتہ نہ لگ ونجے متا مینوں آکھن چا جو لگا ون ون کے سوکھا کیتی آ تے وت ولے آویں. جلدی جلدی خط لکھویندا ہے ایو الاخوال او میرے دوہے ایماندار بھرا شاباش تواڈے ایمان تے جو موئے پیو تو بعد میرا حصہ تسا محفوظ رکھیا ہے. بھاویں لکھاں دا ہے بھاویں کروڑاں دا ہے بھاویں پوری دنیا دے مول دا ہے بھاویں 14 طبقہ دی کائنات دی قیمت دا میرا ترکا ہے. مینوں اللہ دی قسم ہے میں اڈے آون واسطے تیار کوئی نہیں. اس واسطے جڑیاں چساں تے لذتاں مینوں محمد کولوں قرآن سنن وچ آندیاں او لذتاں تے چساں مینوں اس مال دے دیکھن کول نہیں آونی. ساری دنیا دے مال کٹھے کر لو ساری دنیا دے سکے تے روپے کٹھے کر گنو جڑیاں لذتاں تے سرور جڑا دل دا سکون تے اطمینان قرآن پاک دے اندر ہے مینوں اللہ دی قسم ہے مینوں 14 طبق دی کائنات دیاں شاہیاں چ نظر نہیں ہے. کوئی مرض ایسی نہیں چھوڑی کوئی بھکھا ایسا نہیں آیا جڑا قرآن دی وجہ تو رج نہ گیا ہوئے. کوئی دکھیا ایسا نہیں آیا جڑا قرآن دی وجہ تو شفا یاب نہ ہو کے گیا ہوئے. تاں یہ وجہ ہے جو جو بھی محمد رسول اللہ دا ساتھی بنے ہیں 4,25,000 صحابی محمد رسول اللہ دے انہیں چو کوئی ایک بھی ایسا نہیں جڑا روزی دی شکایت ودا کریندا ہوئے. دہدا دیاڑے بھوک بھی آ گئی مگر متھے تے شکن نہیں آیا متھے تے سلوٹ نہیں بدلے تیور نہیں بدلے طبیعت تے مرجع
جاٹ نہیں آئی، کیونکہ محمد کریم جڑا قائد سردار ہے اس پوری جماعت دا انہاں دے گھر دے چولہے چ تا مہینہ مہینہ بھا نہیں بلدی، پیٹ تے پتھر بن کے وتوی قرآن دی تلاوت محمد کریندا ہے، بھکھا دی پرواہ بھی قطن کوئی نہیں رہ وئی۔ ساریاں مرضاں دا علاج کی شے؟ شاباش بولو، مسلمان قوم واسطے، بے ایماناں واسطے نا، کافراں واسطے نا، ایماندار آدمی تے مسلمان انسان کہیں دنیا یا دین دے کہے کھاتے چ پریشان ہے، وعدہ اللہ پاک نال یہ سچا کر دے وے کہ تیرے قرآن مقدس نے جویں مینوں آکھیا میں انجے کرنا ہے، جڑے پاسے گھن گیا میں اڈا ہی ونجنا ہے، جڑی بات منوائی اس میں اوہا مننی ہے۔ عہد اپنے اللہ نال چکرے، اللہ فرماندا ہے جے سارے جہان دے ضامن نال تو یاری گٹھیے تو میں تیرے رزق دا، دکھ دا، سکھ دا، شادی دا، غمی دا، اتار دا، چڑھاؤ دا، دنیا دا، آخرت دا، تیری عزت دا، حرمت دا، تیری روٹی دا، تیری بوٹی دا، تیری چادر دا، چار دیواری دا، میں ایک ذرے دا ضامن پاؤن واسطے تیار ہاں۔ شرط ہے کہ جو دعا جہانہ دی ضمانت دیون والا تے شافی تے شفا دا ذریعہ قرآن آیا ہے، اس دی حد تک تو نہ کر، تیری حد تک تے بے عزتی میں نہیں ہوں۔ مگر یہ ہو جائے بدبخت لوگ، اللہ فرماندا ایہو جائے وی ہن بے بنیادے، اذا ذکرت ربک فی القرآن وحدہ ولوا علی ادبارہم نفورا۔ ایہو جائے لوگ بھی ہیں جڑے اونجتا دن جی بالکل ٹھیک ہے، میں صدقے تے میں قربان، سبحان اللہ قرآن پا کے ڈھوراں ڈنگراں نو منہ خورا ونجے مہاڑا ونجے تاویں او دے تلے ٹپائی کھلے ہوندے، داجاں تے جہیزت بھی دیون واسطے تیار ہیں، لوگاں دا راتی سر کھاون واسطے، شبینیاں دے گھمکار واسطے تیار ہیں، ختماں تے چیلیاں تے ساتے تے اکیاں دے اُتے پڑھن واسطے لدھا ملا تیار ہے، مگر ایک اس نو جتھوں آندی ہے بیماری، اذا ذکرت ربک فی القرآن وحدہ، جدا قرآن چوں تو اپنے اللہ دی اکیلی شان بیان کرنا ہے، واللہ علی ادبارہم نفورا، انہاں دے سارے اگلے پچھلے مر ویندے۔ کئی او ان جڑے اجڑے ہوئے قرآن نال وس پئے، کئی او ان جنہاں دی بھکھاں قرآن دی وجہ تو نکل گئیاں، کئی او ان جنہاں دیاں بے عزتیاں قرآن نال بدل کے عزت دے تاج آ گئے، کئی او ان جڑے بستر مرگ دے اتے پئے ہوئے قرآن دی وجہ تو اٹھی کھلوتے، کئی او ان جڑے میاں دنیا دے دھرکارے ہوئے تے مردود من اللہ بنے ہوئے، مگر قرآن نال لگ دے گئے، ٹچ ہوندے گئے تے دنیا دے سردار بن گئے۔ بھلا بلال کیڑی چوئے رنگ جائندہ کالا ہے، جائندی کوکب لکھدا ہے، کوکب ہن چونکہ یہ دشہر اس واسطے میں دعا تبصرت نہیں کریں دا کوکب تے لکھدا ہے بھئی توحید تے خوب روشنی ڈالو، کیوں رسول نال تانوں ویر ہے کوئی؟ توجہ ہے بھائی، بھائی ہوں توحید تے روشنی ڈالا ہے، چیخ سو تو نہیں نا، اچھا توجہ بھائی چیخ نکل آئی بندے تے ہونا تو یہ قرآن ہویا پچے تے کھاویں، یہ پچ گیا سبحان اللہ، مڑ پتھر نو جلم، تو جے نہ پچیا تو ول دنیا دیا کتاباں گھوٹ کے تانوں کو پیوا چھوڑے تہیں ابڑا کر چھوڑے سو، کہے کر چھوڑے سو۔ کئی او قسمت والن جنہ قرآن سنیا تے انہاں دیاں شاناں ود گئیاں، بلال رنگ دا کالا
رنگ دا کٹھ کالا گھک مک انہیری رات تو نہیں زیادہ کالا اکھی دا بالکل معذور چھوٹیاں تو چھوٹیاں اکھیں ہوٹھ بڑے موٹے گل کرے تو کہیں نو بھاوے نہیں چچرا نالے دور دا مسافر پیرو ننگا بھکھا نالے کوئی اس نو بندیاں دی پرہیں دے اندر نہیں بہن دیندا مگر انہیں آیا ہے ٹردیاں ٹردیاں دھکڑیں دا یا قرآن دیاں آوازاں محمد دی زبان وچوں پیاں یا آواز سندا گیا زبا ہوندا گیا تے کھگورے زمین تے مریندا ہے تے پہنچ دے عرش برین تے پہ کئی ان جڑے دنیا تے اڑ پھاندے قرآن دی وجہ تو اللہ دے دربار وچ مقبول ہو گئے کئی ان جنہ محنتاں کر کر کے خون پسینے دیاں کمائیاں کیتیاں تے پوریاں نہ پئیاں مگر قرآن مقدس آندا گیا انہاں دے گھر دے اندر دانے اناج تے غلے نہ مانے سمانے کئی ہو جائے جڑے بھوک جنہاں دے گھروں نکلے بھی نہیں مگر قرآن آندا گیا ساری زندگی ہکے لوٹے چو جاؤ کڈ کے کھاندے رہے کدے مکن وچ نہ آ سکے کئی ہو جائے جڑے ترے دے اتوں ولک ولک کے بال انہاں دے مر گئے مگر قرآن آندا گیا محمد کریم دی انگلی وچوں پانی دیاں نہراں وگو پیاں 1400 تے 1500 بندہ رج گیا گھوڑے تے اٹھ بھی رج گئے تے نہراں انگلی چ وجن توڑی جاری رہ گئیاں قرآن پاک نے سکے دریاواں نو آ کے رواں کر دتا اجڑے گھراں نو آ کے آباد کر دتا برباد دلاں نو آ کے دل شاد کر دتا مردوداں نو آ کے مامون بنا دتا اللہ پاک دے غضب تلے لچڑیاں ہویا نو آ کے آباد تے دل شاد کر دیتا مگر کئی ہو جائے پھورے تے بدماشن اج بھی انہاں دی تھوڑ کائی نہیں اذا ذکرت ربک فی القرآن وحدہ ولوا علی ادبارہم نفورا اج بھی جے کر تو اے میرے پاک پیغمبر قرآن دی تلاوت چا کریں تے قرآن دی آیت وچ سچے اللہ دی تعریف ہوئے ساریاں تعریفاں تو پچا لیندن پر اللہ دیاں تعریفاں کریں تا یہی کر کے کنڈ دے کے تتو روندن اور تو صحیح خیال کریا کہ نہیں اگو کانٹ تے پوچھل سٹ کے تو صحیح نہ بھائی دے تو روشنی بھی ڈالنی ہوئی کہ نہیں وچنا اندھیرا وجنے خیال کریا قرآن پاک نال انیرا اکا رہندا ہے نہیں ولو علی ادبارہم نفورا ایو جائے بدبختی جنہاں دے سامنے ذکرت ربک فی القرآن قرآن چوں اپنے اللہ دی تعریف کر وحدہ تے آنکھ او لوگو قرآن دے اے کمال کلے اللہ دے ہور آنکھو اے کمال کلے اللہ دے ہور کسے دا نہیں اے کمال کلے اللہ دے ہور نبی دا نہیں ولی دا نہیں نوری دا نہیں موڑے دا نہیں جیندے دا نہیں اذا ذکرت ربک فی القرآن وحدہ کلے وحدہ اللہ دا ذکر کر قرآن چو قرآن بھاویں پڑھدا رہے نبیاں دی تعریف کرتا کھیکھلیاں مرے سن ولیاں دی تعریف کرتا آہا آہا کرے سن پیراں تے بزرگاں دا نام لائے تا واچھا کنا تھوڑی پیاں ویس نے جے کر ملوانیاں تے پیراں دیاں کرامتا بیان کرتا سن آہا مولوی جی پھٹیاں پھان دیتیاں نہیں مگر کیڑے ویلے اذا ذکرتا ربکا فی القرآن وحدہ واللہ علی ادبارہم نفورا ایک جڑے ویلے قرآن پڑھ کے اپنے اللہ کلے دیاں تعریفاں کریں انہاں مشرکاں دے سارے اگلے پچھلے مر ویندے نہیں چاہیدہ تہائی نہ دے گبھیر تکی ونجے نہ قرآن پڑھی ویا
مرضاں دور ہو ونجے نا قرآن پڑھی ویا اللہ دی رحمت دیاں کڑیاں انہاں دے سینے تے پوندیاں شرک دیاں اروڑیاں ختم ہو ویندیاں گند تے بدعتاں جڑیاں دل وچ کھلوتیاں اے غیراں دے ناں دیاں نیازاں تے کڑھائیاں غیراں دے ناں دیاں یاریاں تے باریاں تے ختم تے تیجے تے چالیے اکیے تے چھوٹی یارویں تے وڈی یارویں اوویاں کنڈے تے ٹہراں تے لہراں اے ساریاں انہاں دیاں ختم ہو ویندیاں سارے اڑنگ بڑنگ بے ایمانی والے پر کے ہویا اروڑی تے میہ وسے تا الٹا تھکیان اٹھیندی اے جے باغ دے اتے کڑی دھے پوے تا خوشبو دی مہک اٹھیندی اے انہاں دے دل وچ چونکہ اے پیٹ انہاں دے تے دل انہاں دے شرک تے کفر دے اروڑ بنے کھلوتے سارا کجوڑ ہن قرآن تو پڑھنا ہے میرا پیغمبر کہ ہوندا ہے واللہ الا ادبارہم نفورا نک چا وٹیندن متھے دے اتے چا سلوٹ لیاندن چھگا چا وٹیندن چیوں وٹ کے پیچھے اٹکیا دن آ متلیہ چلائیں اتھے بہن دی ضرورت کائی نہیں اے بہابی اے اے گستاخ اے اے پیران دا منکور اے اللہ تے نبیاں تے برزگاں دی بے ادبی کرن والا ہے اس دی گل کوئی نہیں سے سن دے اللہ فرماندا ہے بے ایمان دی علامت لوگاں دیاں بیماریاں لگیاں ویندیاں قرآن نال اس بے ایمان نو بیماری ہور لگ ویندی ہے قرآن نال جاگ دے بیٹھے ہو آخو ہوں قرآن کریں اتم اللہ پاک دا پاک پیغمبر جڑے ویلے تو کلے خدا دی تعریف کرے نہ قرآن پاک وچوں ولو اب اٹھن ہو ویندن جدوں آندن ادائی بھج ویندن لنگوٹا کسیا ہویا ڈنڈکے نو ہاتھ مریندا ہویا گل ہی کٹدا ہویا کھگورے مریندا لے بھائی مولوی دی ایسی تیسی کیتی کتھوں چھٹے آئی تے آ کے گھانگے لا دیتے تو ساڈے پوچھنے والا جو کوئی نہ ہوئے واللہ علی ادبارہم نفورا بادشاہ کھا کھا کے پلیا ودا ہے مولوی مجید احسان بنیا ودا ہے ہون فتوے لیندا ہے ساڈے اوتے قرآن پڑھ کے اے نواں کوئی وکھرا آ گیا قرآن دا عالم ہور کہے نہیں ڈٹھا قرآن بسنتا جیا چھورے بھگلاٹا جیا تے نہیں آیاتاں پڑھ کے ساڈے بزرگاں دی توہین کریندا اللہ پاک فرماندا ہے اور دنیا دیاں کتاباں پڑھی رکھے ہر کوئی پیکے ساورے تیرے اتے راضی ہیں آوادی گوادی راضی ہیں ارلے پرلے راضی ہیں کوڑے سونے راضی ہیں قریشی اجمی راضی ہیں لاطینی رومی راضی ہیں امیاں پرلے ارلے راضی ہیں سجے کھبے راضی ہیں نانکے دادکے راضی ہیں خاندان راضی ہے معاشرہ راضی ہے پر اذا ذکرت ربک فی القرآن وحدہ جڑے وحد لا شریک دیاں گلاں قرآن چو پڑھ کے سنا میں واللہ علی ادبارہم نفورا اللہ دی کرنی ایسی ہر چیز نو پچا لیندے مگر اپنے روزی دیون والے خدا دی تعریف برداشت کئی سمجھ آتی پئی شکر کرو جو قرآن پچاوے دیو تو بے ایمان تو نہیں پچنا مشرک تو تازہ لتھا ہویا چھوٹا ماکھی کتے نو گھتو کدا ہی نہ ملے مشرک نو قرآن پڑھ کے محمد الرسول اللہ سنائے کھلوتا اللہ پاک فرماندا ہے تیرے متھے دے اتے میرا پیغمبر جلے پسینہ آندا ہے نا او لوگ ہی ہیں جڑے قرآن پڑھ کے تھکے ہوئے محمد سوہنے دے متھے تے پسینہ بھج بھج کے اپنیاں لکڑ دیاں ڈبیاں چ لے لیندے نے عید والے دہاڑے اوہے قطرے تیرے پسینے والے خوشبو دے قائم مقام اپنے کپڑیاں تے لیندے تے جتھوں لگدے دنیا آتھیے ان تے بہشت چ ہلا نہیں آندا جویں محمد دے پسینے چ خوشبو پئی کئی او ہے نہیں کئی او بے ایمان جو قرآن پڑھ کے تو تھکا کھلائے خدا دی تعریف کر کے مگر انہاں دے ڈھڈ سوا سور لاں دے ہور کچھ نصیب نہیں پیا ہوندا انہاں دے اندر اجن کڑا تتا کھلائے شرک دا کفر دا دندڑیاں نظر نیازاں
تے غیر اللہ دے نا دیا چیزاں کھاون دا، اس واسطے لوگاں نو لٹ لٹ کے اے پورے دا پورا دلی خواہ جہنم دا ٹھیکیدار بنیا بیٹھا ہے۔ ہن اس نو ہر کتاب پچدی ہے اللہ دا قرآن۔ اندہو آکھو اندہو مفاتح الغیب لا یعلمها الا ہو۔ کلے اللہ دیاں تعریفاں اور کہے دا کمال نہ ہوئے، او کمال گن جڑے کمال کہندے ہوئن، بولو اکیلے اللہ دے۔ مشرک تاں راضی ہوندا ہے جو نال کوئی دعا بھی رلا، آخ اللہ بھی ہے پر اے بھی سٹن دی شاہ نہیں، تا یہی کرے سی کھیکھلیاں مرے سی۔ تے جے کلے اللہ دی تعریف کریں، اوئے ہوئے ہوئے جنہیں کھاتا پیتا کتا کہے کر ستیندا ہے، انہی طرح سن سنا کے سارا الٹی کروئی سی۔ کیوں؟ اندر جو میاں گند کھلوتا ہے خدا دا نور کیویں ٹھہر سکدا ہے؟ جے توڑی دل نو خالی نہ کرے، جے توڑی غیر اللہ دیاں آساں تے امیداں نہ توڑے، او توڑی کدے قرآن پاک اس گندے سینے دے اندر نہیں کھلو سکدا۔ اے تا رحمت بندا ہے تا کہندے واسطے، شفا بندا ہے تا کہندے واسطے، للمؤمنین انہاں بندیاں واسطے جنہاں دے دلاں دے وچ صفائی ہوندی ہے، او انتظار چوندے نو کیڑا ویلا ہے اللہ دی ہدایت والی کڑیاں میرے دل دے اندر آ موجود۔ اندہ مفاتح الغیب، آکھو اندہ، اے میرا پاک پیغمبر پڑھ آیت قرآن دی، سٹ روشنی اللہ دی توحید تے، جنواب ہے اللہ نو جو کون و نام ہے، دس دنیا نو پتا کوئی نہیں ہوں، ہر کہے نو جان دن، مینو تے جان دے کچھ نہیں، 14 طبقہ دی کائنات چوں میں سپیشل اپنے واسطے تینوں اٹھایا ہے میرا محمد الرسول اللہ۔ 14 طبقہ دا ساری کائنات دا لات بھی تو ہے، ساری میری نیت کائنات دا رات بھی تو ہے، میرے ساری کائنات دے لگے ہوئے باغ دا پھمڑ بھی تو ہے، ساری کائنات دا تاج بھی تو ہے، ساری کائنات انسانی دا نکلے ہویا عرق لب تے التا تے مغز تے تت بھی تو ہے، ساری کائنات دا ست بھی تو ہے، ساری کائنات دی ست بھی تو ہے۔ قرآن پاک پڑھ کے میں کلے اللہ دیاں تعریفاں کر، جے کر کچھ کہنو دیونا ہی، جے توڑی میری تعریف دنیا سن نہ سکے، او توڑی میری واقفیت کسے نو پیدا نہیں ہو سکتی، تے میرے نال تعلق سوا قرآن دے ہور کہیں کتاب نال پیدا نہیں ہو سکتا۔ اس واسطے اللہ دا پیغمبر پڑھ گئے اندہو، آکھو اندہو، بولو بلندے نے کہ گل اکٹھا بلاور دا میرے کو ایک نسخہ ہے وہ پیش کرا تھا میں کہ آپ بلندے ہو، آکھو اندہو، اے میرا پیغمبر صرف اسے کلے دے کول، اسے اندہو، نہ میں محمد کول، نہ کہے فرشتے کول، نہ کہے نبی کول، نہ کہے ولی کول، نہ کہے غوث کتب ابدال کول، نہ کہے موجیندے کول، اندہو صرف کہیں دے کول، کلے اسے اللہ پاک دے کولے کئی شے مفاتح الغیب، غیب دے خزانے دیاں کنجیاں، غیب دے خزانے دیاں اندہو، کلے اسے کولن، میں محمد دے کول بھی نہیں، یہ ہوندیاں میرے کول
تو میرے اتے دکھ کوئی نہ آویا پتہ لگ ونیا فلانے دیہڑے دکھ آن والا ہے اس دیہڑے میں کدائی لک ونیا دکھ گول گول کے ہٹ ونیا میں لبانا لو کنت عالم الغیب لاستکثرت من الخیر وما مسنی السوء او لوگو جو میرے ہاتھ چ علم غیب ہوندا مینوں پتہ ہوندا کہ غیب دیاں کنجیاں فلانے کوٹھے دیاں فلانے آسمان دے سجیو کھبیو پیاں جھٹی مار کے جے میں چا لواں یا کنجیاں لا کے تالا غیب دے کوٹھے دا کھول کے وچوں غیب دیاں لڑکیاں نالیاں تاراں اپنے اندر رکھ لواں مینوں جتنے خزانے نو بھی ساریاں دا پتہ لگ ونیا 12 دیہاڑے میرے چولہے چ اگ نہیں بلدی میں چلو پانی دا بھر کے الحمدللہ آکھ لینا مگر بے صبری نہیں کریندا کیوں جو مینوں پتہ کوئی نہیں کدن دروازہ کھولن واسطے کدن نہیں کھول آخو صرف کلے اسے کولے کیشا مفاتح الغیب خزانے اللہ پاک دے جڑے غیب والے انہاں غیب دے خزانے والے کوٹھیاں دے تالیاں دیاں کنجیاں کہندے کولے اچھا چلو ہن تے اسے کول نبیوں نو پتہ تو ہے جو اٹھے پئیاں اگو آکھ لا یعلمھا الا ہو ہن وی اسے دے کول تے جان دائی او کلا ہے نہ میرے کول نہ میں جاندا خزانے دیاں چابیاں کہندے کول غیباں دے خزانے دیاں چابیاں کہندے کول تہاڈا کیدا ہی ہوئے بنیرے تے جڑے کاں بلیندا تہاڈے تے اس ویلے کیا تھے ہوندے ایمان نال دسیا جڑا کچھ آتے ہو دسو گھر دے بنیرے تے آ بائے نا کاں تے آدھے ہیں یہ جڑیاں ککروڑیاں بیٹھا کریندا ہے کھرکھا نہیں یعنی اے بھی غیب دان ہے انجے نہیں بیٹھا بھوکدا کائی نہ کائی فساد گھتو ہے کام ساڈے گھر یہ قرآن نال ایمان رکھی ودا مسلمان ساڈے پیر صاحب دیاں کہ 2 بلیاں ہن رکھیوں بڑی نسل دی او بازے کریندیاں میاں 2 واری کرے نا تو پتہ لگدا بھئی 2 مہمان آ گئے چلو پیاں تو لٹھی تے بلیاں دے پھر تے آ گئے تے اللہ دا محمد کریم کیا تھا ہے خزانے دیاں کنجیاں کہندے کولن تے جاندا ہی کون ہے جدا کنجیاں ہی کوئی نہیں جاندا تے غیب کیویں کوئی جانے عندہ مفاتح الغیب لا یعلمھا الا ہو ویعلم ما فی البر والبحر خشکی چ جڑا کچھ تھیندا پیا ہے تھیندا آیا ہے تھیندا راسی کون جانن والا ہے یعلم ما فی البر والبحر سمندراں دے اندر دریاواں دے اندر پانیاں دیاں تاواں دے اندر جو کچھ ہوندا پیا ہے جتنے کچھو کمے جتنیاں ڈڈو منڈکا جتنے سنسار مچھیاں جتنا کچھ سپیاں موتیاں جو کچھ پیا ہے یعلم ما فی البر والبحر خشکی دے اندر بھی جو کچھ ہوندا ہے تے ہوندا پیا ہے کون جاندا ہے کوئی نبی تے ولی نہیں جاندا تے تری دے اندر پانیاں دے اندر جڑا کچھ ہوندا پیا ہکا مکھی لائے لو ہکا مکھی ساری مخلوق نہ صرف یہ بندیاں اللہ دی مکھی لائے
کتنی مکھی ہن توڑی آئی ہے بندیالاں وچ، کتنیاں رنڈڑی ہوئیں، کتنیاں پرنیاں گئیاں، کتنیاں کہاڑیاں پھردیاں، کتنیاں مر چکیاں، کتنیاں جیندیاں ودیاں، کتنی دیر توڑی جیندیاں راسن، کتھے کتھے راتی راندیاں، کتھے دن ون ٹھہردیاں، کیڑی کیڑی شے کھاندیاں، کیڑے کیڑے مکان نو ترکائیندیاں، کیڑیاں اروڑیاں تے باغ پھردیاں۔ یعلم ما فی البر، ایک مکھی بھی جیڑی ایک شہر وچ جدن دی پیدا ہوئی ہے او دی پوری نسل کتھوں توڑی چلنی ہے۔ 14 طبق دے نبی تے ولی کٹھے ہو ونجن، انہاں نوں ککھ دا پتہ کوئی نہیں، جاندا ہے تا حقیقت حال نو اللہ میرا جاندا ہے، اور کوئی۔ یعلم ما فی البر والبحر، سمندر دی تہ وچ جیڑا کچھ ہوندا پیا اور نہیں، صرف سپیاں لائے لو، کتنیاں سپیاں جڑیاں کوڈیاں بن وئی سن، کتنیاں سپیاں جڑے گھکے بن وئی سن، کتنیاں سپیاں جڑے منکے بن وئی سن، کتنیاں سپیاں جڑے مروارید بن کے نکل سن، کتنیاں سپیاں جنہاں وچوں لال بدخشاں منہ چمکا کے نکل سن۔ یعلم ما فی البر والبحر، ساری کائنات جڑا پیدا کرن والا ہے وہ هو الخلاق العلیم، اسے نو پتہ ہے کہ میں پیدا کیتا ہے تے کیڑی کیڑی جہاں پہ ہے، نہ اور کوئی پیدا کرن والا ہے نہ اور کوئی جانن والا ہے۔ تے من یقل منہم انی الہ من دونہ فذلک نجزی جہنم، اللہ فرماندا ہے کوئی نبی یہ دعوی نہیں کر سکتا میرے بغیر، جو اللہ تو بغیر میں بھی عالم الغیب ہاں، میں بھی حاجت روا ہاں، میں بھی مشکل کشا، میں بھی مرن تو پیچھے انہی طرح بولنا تے ویکھنا ہے جویں جیندے جاندے ویکھدے بول دے۔ جے کر کوئی انجا کھیچا آتھا وین میں یقل منہم انی الہ، میرے علیہ صفتہ اپنے پاسے نسبت کر کے کوئی نبی ولی کوئی پیر فقیر کوئی فرشتہ آکھے میں خدا نے قانون بنایا ہے نجزی جہنم، اس نو بھی جہنم وچ مار دو۔ عندہ مفاتح الغیب لا يعلمها الا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها۔ اے میرے پاک پیغمبر تو اعلان کر او لوگو کائنات دی زمین دے اتے جتنے درخت موجود ہیں، جڑے جڑے درخت دا جڑے ملک دے اندر، جڑے زمان دے اندر، جڑے مکان دے اندر، جڑے جہان دے اندر، جڑے ٹکڑے تے مکان دے اندر، جڑے رقبے دے میدان دے اندر، جڑے درخت دا کوئی پتر ڈھاندا ہے اتو سکا تے بھاویں سننا، پکا تے بھاویں کچا، کانا تے بھاویں ککا، سالم تے بھاویں ادھورا، ماں تسقط من ورقۃ الا یعلمها، وہ ایک کوئی گڑی رکھدا ہے، اور کہے فرشتے دی طاقت نہیں، اور کہے نبی ولی دی طاقت نہیں، ڈھاندا بھی پتا اسے دی اجازت نہ لے تے گندا بھی وہ آپ، اور کسے نو پتہ نہیں جو کتھے کتھے کیڑے کیڑے مکان تے کوئی پتا گرے ہے۔ ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ، ولا حبۃ فی ظلمات الارض، اے جڑا دانا ہے، دانا جانتے ہو دانا، ایک جٹ ہاتھ چ لئی کھلا ہے نا دانا، مٹھ بھر کے ارادہ ہے سو بیج چھٹیندا پیا، اللہ فرماندا لا حبۃ، یہ جڑی دانے دی مٹھی بھر کے کاشتکار اپنے ہاتھ وچ لئی کھڑا ہے، ڈیڈا کھڑا ہے، اے دانا موٹا ہے اے چھوٹا ہے،
یہ پتلا ہے، یہ پیلا ہے، یہ چٹا ہے، اتنے دانے یہ میاں دوسری شے دا دانا بھی رلیا ہوا اپنی مٹھ تے چائی کھلا ہے۔ اللہ فرماندا اللہ حبۃ فی ظلمات الارض، ایو جٹ، ایو کاشتکار، ایو حالی، ایو مزدور مزارا، ایو بھتار مالک، ایو اپنے ہاتھ تے جڑا چاہ کے دانے دی مٹھی بھری کھلا ہے، جے توڑی تے تلی تے چائی کھلا ہے، پتہ انہوں لگدا پیا ہے کہ اتنے دانے فلانے دانے ایو جے دانے ایو جے رنگ دے۔ اللہ فرماندا ہے حبۃ فی ظلمات الارض، او دانے دی مٹھ چاہ کے زمین وچ چھٹیندا ہے، چاہ او دانے ہاتھ دی چھٹ نال تے زور نال وڑی ہوئی زمین پولی دے اندر ایک یا ادھ انگل توڑی وچ دھس ویندن، اتو زمین دے ذرے آ ویندن، دانا زمین دے وچ لکویندا ہے۔ اللہ فرماندا ہے ہن توڑی جڑے اپنی کلی تے چاہ کے کھلا رہا ہے او تا ہر کہیں نو پتہ ہے تے جڑے زمین دے پردے چوے دانے گئے پین، ہن ساری دنیا دے نبی اکٹھے کر لاؤ، ساری دنیا دے ولی اکٹھے کر لاؤ، نوری فرشتے اکٹھے کر لاؤ، پیر تے فقیر اکٹھے کر لاؤ، میں خدا دا چیلنج ساری دنیا کٹھی ہو کے یہ گن کے تا دے چا جو کتھے کتھے کیڑا دانا گیا پیا ہے، ساری دنیا ٹل چلا ہے، اوے تلی اپنی تو گئے ہوئے دانے بھی کوئی گن نہیں سکدا تے غیب جانن والا کون ہوندا ہے؟ لا حبۃ فی ظلمات الارض، دانا زمین دے وچ گیا ہے، اتنا ایک اندر لتھو سی زمین، بولو جتنا تو تجربہ ہو سی جڑا بھی سٹیندے ہو، کتنے پردے تے تلے آ ویندا ہے دانا زمین دے، بولو کہ سارے پرائے وسے کھاون والے بیٹھے ہو، ہائے ادھا ادھا فٹ آ ویندا ہے تے مردہ 7 گز تلے پہ ہوندا ہو صوفی کئی سور پمدی پئی ہے، ادھا ادھا فٹ تلے آ ویندا ہے، ادھا ادھا فٹ او تاں جی ہیرو مار کے تے وچ ڈلیکاں دے سٹے تے تاں تو بنایا تھا، نہیں تا تیرے ہاتھ دی چھٹ نال ایک انگل تو زیادہ موٹائی تلے نہیں جاندی، کلا تو جٹ نہیں دوے کو کراڑ نہیں وس دے، ادھا فٹ چلو آکھو دانا یہ زمین چ آ گیا، لا حبۃ فی ظلمات الارض، اتو جیندہ پیغمبر کھلائے، جیندہ نبی کھلائے، جیندہ ولی کھلائے، جیندہ کائنات دا کتب کھلوتا ہے، مگر اس سے نو ادھے فٹ تو تلے دانا نظر، بولو ہن بول بولے آتا نہیں آندا تے پھتو کیا ہے، 7 گز مٹی تو تلے مویا ہویا پیا ہے، اتوں چڑی تے چڑا قبر تے آوے تے ٹاں ٹاں کر کے بجھ لیں، ہوں یہ کوئی ہے رب تے عقل نال۔ ایک مولوی تقریر پہ کرتے کہتے ہیں کہ مسلمانوں ستھن پا کے قبرستان گئے کرو نہ تو مردے تلو بیٹھے ہوتے نہیں، یا اللہ نہ تو کچھ نہیں، یہ مردہ تو نہ ہوا نا، ہاں وہ پردیاں دے وچوں تے جیندا ہی نہیں ویکھ سکدا، مویا کتھوں ویکھ سکدا ہے، پردیاں چوں ویکھنا کہندی شان ہے، جیڑا ہے پردیاں چوں کوئی ویکھدا ہے، جیندے دے بارے چاکھے تاں کافر ہے تے موئے دے بارے چاکھن والا مسلمان کیویں؟ نہیں سمجھ آئی؟ ابراہیم علیہ السلام دعا کھلے مگدن آدھن اللہ سائیاں توجہ ہے روشنی فتح پیا، اللہ پاکا مہمان بھیج کے بھیج جڑے میں جنہاں دے کٹھے میں روٹی کھاؤں، تاں جو ٹبے تو لٹھن 3 نوجوان شہزادے
ایڈے اکڑے اکڑے چلکے پھلکے اجلے ہوئے معلوم ہوئے شو کیس ہن نکلے آمدے ہوا بھی دنیا دی نہیں لگی مانگا نکلیاں ہوئیاں رفتار کبک والی رخسار سرخ والے لالا زار گلازار مجھ پھٹ دی پئیے مس لاندی پئیے الہڑی جوانی مستانی اکھیں کڈ کے آندے پینی میں حضرت ابراہیم آدن سبحان اللہ اللہ تیرا شکر ہے آج تا مہمانی او دتے نہیں جڑے دنیا تو وکھرے مینوں دتے نہیں اس واسطے جلدی جلدی اج انہاں نوں مہمانی بھی او کھواونی ہے جڑی اج توڑی کہیں نہ کھوائی ہوئے دورو ہن تے چائے چھوکرے نوجواناں دین سلام علیک اللہ دے سلام امنی و ابراہیم حضرت ابراہیم ٹردے ہی ویندن گھر در خوشی تو دن وعلیکم سلام میں آیا ہونے آیا فما لبسا انجا بعجل حنین تھوڑی دیر تو بعد تاں جو گھر دے وچ کھلوتا نے پجا توہرا داد بنانا لا وانی کے چھری پھیر کے جلدی جلدی بھن کے چامپل پکا کے لپھڑا گوشت دیاں بھنیاں ہویاں ٹرے تے طبقے بھرے ہوئے سر تے چوے ہوئے اپنے سارے تے جلدی آ گئے اگو آ کے رکھ کے دن کھاؤ میں قربان ونیا میرے مہمانو شالا نت تواڈے جے مہمان پیاون اللہ کرے نت پیاؤ سونے تا دنیا تو وکھرے معصوم تا دنیا تو وکھرے شہزادے تا دنیا تو وکھرے تے چونکہ 86 سال دی عمر ہوئی ودی آئی ابراہیم خلیل اللہ دی آپ بھی پتر منگدا رہندا اللہ پاک نے جواب کوئی نہیں دیتا ان بھی سکھ رہندی آئی وڈی معصوم بچے لڑی جوانی والے زیادہ محبت پیدا ہوئی پتر دی دل چ کیوں نہیں اللہ مینوں بھی کوئی ایہو جہا دیویں آ تے تینوں گھاٹا تا کوئی نہیں پوندا تیرے دربار چ لوڑا بھی ہن تے تھوڑا کوئی نہیں اللہ پاک بڑے خوبصورت مہمان اگوں رکھیا نے تے دن کولو بسم اللہ اللہ پاک نے بڑے شوق نال واقعہ قرآن پاک وچ ذکر کیتا ہے ابراہیم دے بول بھی اللہ نو پسند آئے اگوں انہاں دے حالت بھی اللہ نو پسند آئی اللہ نو ایڈی پسند آئی جو اللہ قرآن بنا کے محمد جوان تے نازل کر دیتا اللہ دے پاک پیغمبر دن کھاؤ بچڑے کے کریں دن پچھا ہاتھ چھکیں دن کے کریں دن حضرت اوری پرات اگا ریڑیں دن آدن تفضلو کھاؤ قربان ونیا تواڈے واسطے میں سارا نقصان کیتا ہے او ہوت پچھا گسیٹی لے لیندے نے اور حضرت ہور دکھیندے کھاؤ کئی تکلیف جڑے لے غور نال ڈٹھو نے اللہ فرماندا فلما ایدیہم لا تصل الی نکرہم فاوجس منہم خیفا خوف آگے انہیں ڈر گئے دلوں پسینہ شروع ہو گیا آنکھیں لگے اللہ نہ بھلائے من موچلے شکلاں دے تا کیڈے سونے مگر گر دے کئی پکے بلوم ہوندن شک نہیں یہ ہن نوجوان تے چوری پہ سکھ دن اے میری اج ڈگی یا جھگی لکا ہوئن تا میرے گھروں کھاندے نہیں پے جے کر کھاویں نا تا وقت مینوں کوئی فکر نہیں جڑا کھاندے نہیں پے معلوم ہوندا میری عزت تے جان تے مال دے ڈنگوئن اس ویلے دا رواج آ جے کوئی کہیں دے گھروں پانی دا گلاس بھی پی لوے آ وقت مردہ مر ونیا اٹھے کتے علی لاک نہیں مریندا عزت دا مندہ نہیں منگدا مال دا مندہ نہیں منگدا اج طرح نہیں جویں چھتے ہو ویندے اللہ دے پاک پیغمبر سوچیا جڑا میرے گھروں کھاندے نہیں پے شک نہیں اج میرا نقصان کوئی کرن واسطے آئے شکل انہاں دی اینی معصوم والیاں جڑے ڈرے تے پسینہ آیا متھے تے انج کر کے پسینہ پوجن لگے حیرت چھوڑ گئی کپ کپی تاری ہو گئی اس ویلے انہاں کیا لا تخف ڈر نہیں ہو اللہ دے خلیلا انا ارسلنا الى قوم لوط
اساں تے لوط علیہ السلام دی قوم دا بوٹا ٹاپرن پوینے آئے سانو اتوں بندہ نہ ویکھ اتوں بشری چولا پائی ودے آئے وچوں اساں نور دے فرشتے ہائے نور دے فرشتے اتوں بشری چولا پا کے آیا ہے کہ پا کے آیا ہے بشری لباس شکل بشری چ بنائی سے وچوں سارا نور اسا فرشتے آئے اسا تے ادھر تائیں لگے آیا ہے جو اللہ پاک سانو آندیاں نو آکھیا ہے لگنا تا اتھوں ہوئی نے لگ دے ہتھے سوڑے پھیر تے میرے ابراہیم نو میرا سنیا دتی ونیا ہے او سنیا ہے اللہ آدھا پہ 86 سال ہو گئے نہیں منگن لگ گئے اج توڑی میں کوئی ہاں نہ نہیں کیتی ہن تا تو تھک ٹوٹ کے چپ کر گیا ہے میرا وارا ہون لگ گئی ہن تیار ہو اج تینوں پتر دیونا سے تے دنیا تو وکھرا پتر دے اساگے تائیں چپ کیتی رکھیے جو پیغمبر دی اپنی طاقت وچ نہیں جو اپنے آپ نو پتر دے تے انہاں نو کیویں چھ شیر دا پتر جنوں شاہ دے لیندا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ پاک خطاب کر کے فرماندا ہے حضرت ابراہیم خلیل اللہ نے آکھیا اے بندے اللہ دے مگر او تا بندے نہ نکلے اتو بشری چولا تے وچوں نوری فرشتے حضرت ابراہیم آکھیا او بھلے مانسو جے اتوں ہو رہا ہے بشری پردہ کھلوتا وچوں نور آئے تا مینوں تا دسو آ توڑے میں وارکا تا ضائع نہ کراں وچھا تا ضائع نہ کراں آنکھیں لگے بھلے مانے سا سانو کیا پتہ حویلی چ جو وڑ گیا ہے سانو کیا پتہ وچھا کوہندا پیا ہے کہ پیا کرے نہ ساڈا تینوں پتہ کوئی نہیں تے تیرا سانو پتہ کوئی نہیں پردیاں چوں ویکھن والا کون ہے لا یعلمھا الا ہو پردیاں چوں جیندا پیغمبر ہی نہیں ویکھ سکدا تے تو آنا ہے موئے ہویا ویکھ لیندا جو باہروں قبر تے پھتو آیا کھلا ہے ٹیٹو آیا کھلا ہے گھسیٹو آیا کھلا ہے ممدو آیا کھلا ہے تے جلو دلو آیا کھلوتا ہے اللہ فرماندا ہے لا یعلمھا الا ہو سوا میرے اللہ پاک دی ذات دے اور کہے چ طاقت نہیں کہ پردیاں دیاں اوٹاں وچوں جیدے نہیں ویکھ سکدے تے تو مویا دا نام لینا ہے جنہاں دے یتیم بچے گلیاں چ بھکھے روندے روندے سائیں اللہ اللہ لا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین اے میری کائنات سید محمد رسول اللہ دل دیاں بیماریاں دا علاج قرآن ہے وجود دی بیماریاں دا علاج قرآن ہے دنیا دے گھاٹیاں دا علاج قرآن ہے جنگلاں چ رہن والیاں دا علاج قرآن ہے شہراں چ رہن والیاں دا علاج قرآن ہے دین تے دنیا دی کوئی ضرورت ایسی نہیں جڑی مومن دی قرآن دے ذریعے اللہ پوری نہ کرے آخر دعوانا الحمدللہ رب العالمین